اولاد اپنے ماں باپ دے قدم دبا کے انہاں دا علاج معالجہ کرا کے انہاں دا خیال کر کے ایک کہے کہ میں امی یا ابو تواڈے تے احسان کیتا ہے، ہرگز نہیں۔ احسانا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ او کیڑا احسان ہے جدا تقاضا رب تعالیٰ ساڈے کول کر دے والدین واسطے۔ ایک نوجوان ایک مائی وڈیری نو اپنے کندھے تے بٹھا کے کعبے دا طواف پہ کرے۔ اس نوجوان نو کسے دسیا کہ اے بابا جی جڑے تینا طواف کعبہ کر رہے اے حضور دے صحابی نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم، نبی کریم دے چچا زاد حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ۔ اس نوجوان نو خیال آیا کہ بڑے فقیہ صحابی نے مسئلہ پوچھ لواں۔ انہیں عرض کی تھی حضور جڑی کندھے تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے۔ اج میں گھر گیا تے میری ماں نے فرما بیٹا میرا دل کردا میں طواف کعبہ کر کے آواں، تو میں اپنی ماں نو کندھے تے اٹھا کے عرب دے گرم پتھراں تے 6 میل چل کے آیا۔ اتنے شدید گرم پتھر کہ اگر گوشت دا ٹکڑا بھی رکھیے تو بھی کباب بن جائے، پاؤں چ چھالے بن گئے۔ 6 میل پتھراں تے چل کے آیا، کعبے دا طواف بھی کندھے تے کروا رہا۔ سوال یہ پوچھنا ہے کہ میں اپنی ماں دا حق ادا کیتے کہ نہیں۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حق دی گل کر رہا۔ فرمایا سن میرا فتوہ، تینوں جنم دیواں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا، انہاں لمحیاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا تیرے بچپن چ تیری ماں نے جڑا تینوں دودھ پلایا، اس دودھ پلاواں دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تو ماں تے باپ دے ایک لمحے دا بدلہ بھی انسان کدے ادا نہیں کر سکدا، پھر انہاں تے احسان کس طرح کرے؟ قرآن چ اللہ کیوں فرما رہے اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو؟ دراصل قرآن مجید چ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہتے ہیں کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندے۔ اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے۔ اللہ فرماتا جڑے احسان تیری ماں تے تیرے باپ نے تیرے تے کیتے، ان احسانہ دے بدلے چو تو بھی احسان کر، تے احسان کر کے احسان جتلاوی نہ، کیونکہ تیرا اج کوئی احسان نہیں، تو تے اپنے ماں باپ دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے۔ تو نہ انہاں دا بدلہ پورا ہونا تے نہ کوئی تیرا احسان اپنے ماں باپ تے ہونا۔ انسان ساری زندگی اپنے ماں باپ دے بدلے ادا کرے تو ایک احسان دا بدلہ بھی ادا نہیں کر سکتا۔ آئیے قرآن مجید کے اندر ذرا پڑھیے کہ اللہ کریم ماں باپ دا قرآن پاک سے کس کس طرح ذکر فرما رہے ہیں۔ پڑھیے قرآن بھائی، سبحان اللہ جوڑ کے رکھی کوئی تھوڑی بہتی کہنے گے۔ حسن رفیق میں بڑی محبت کردہ جی، بڑی شدید ساری جتنی دیر پاکستان رہے، اکثر و بیشتر جمعہ پڑھن بھی جانا، میں جس علاقے چ بھی آؤں سا ہر جگہ پروگرام تے بھی اپنے سنگیاں بیلیاں نو دوستاں نو لے کے پہنچنا، ہن باہر بھی نے تو باقاعدہ رابطہ رکھ دین تے ہن آؤندے پھر انہاں دا ارادہ سی کہ میں آ رہا تے اپنے بزرگاں دے سالے ثواب لئی میں پھر پروگرام کراواں، جڑا ہر سال کراندے رہے، وہ 2 سال دے تسلسل دے بعد 2 سال دا پھر گیپ تے او دے بعد پھر تسلسل جاری کر لیا۔ میں حاضری خدمت ہو گیا، رستے چ میں کو تھوڑی ایمرجنسی بن گئی، ڈرائیور دی طبیعت ذرا خراب ہو گئی تو میں رستے چ میں رکنا پہ گیا، مگر پھر بھی الحمدللہ میں حاضر ہو گیا۔ میں اگے بھی جانا ہے، انہیں سبحان اللہ دے دیو میرا منڈی تک گزارا ہو جاوے، بس تھوڑا زور ہور لگاؤ، بڑا تھوڑا جا زور ہور لگایا جائے۔ یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اپنی امی تے ابو نال حج کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف آ رہے سارا ٹبر مدینے گزار کے آوے۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي
إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. چار آیات پڑھیاں قرآن مجید دیاں، چاروں میں چرا فرما رہے وبالوالدین احسانا. اللہ فرماتا ماں تے باپ تے احسان کرو. میری ملت دے نوجوانوں قرآن مجید دے اندر اللہ کریم نے جڑا اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر کیتا نا ہر جگہ، وہ دی وجہ ہے کہ رب کہنا چاہتا ہے کہ اپنی نماز، اپنے روزے، اپنے حج، اپنے زکاة، اپنے اعمال صالحات مان کر کے کدھر ماں تے باپ نو جھڑک نہ مار بیٹھی کہ میں کھولے بڑا عبادت گزاراں. اللہ فرماتا میری عبادت دے بعد میں فوراً ماں باپ دا ذکر کر کے دسنا چاہنا کہ جس سویرے اٹھ کے تو اپنی ماں تے باپ نو جھڑک ماری نہ تے میں نو تیرے رات دے جگراتے دی لوڑ کوئی نہیں. ہاں سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوم، تیری رات ستیاں بھی گزر گئی ہورے رب عبادت چ شمار کر لوے. رب نو عبادت نہیں چاہیے جدے چ ماں باپ نو جھڑک ہوئے. گرامی قدر حضرات آئیے میں کہہ رہے سان تھوڑا حضور دے والدین دا ذکر بھی کرے ہو. نبی کریم علیہ السلام کو پوچھے ماں دی قدر کی تے باپ دی قدر کی. سرکار دنیا تے آئے تے باپ دا سایہ کوئی نہیں. 6 سال دی عمر ہوئی تے ماں بھی چلی گئی. ایک دن نبی کریم علیہ السلام پہاڑ دی چوٹی تے بیٹھے تے ابو جال گزریا. ابو جال نے دائیں بائیں دیکھیا تے دا خیال ایسی کہ محمد نو دھکا مار کے تے میں پہاڑی تو نیچے گرا دے ماں. اتنا کر سکیا تے انہیں انج کیتا کہ پتھر پکڑ کے میرے نبی دے متھے تے ماریا. پتھر حضور دی پیشانی تے لگیا، خون دا فوارہ نکلیا. ابو جال دوڑ گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے زخم تے ہاتھ رکھیا تے روندے روندے کعبے دے اندر آگئے تے کعبے وال ویکھ کے کہنے لگے انما اشکو بسی و حزنی الی اللہ. عرض کیتی یا اللہ دکھ ماما نو سنائی دے نہیں یا پیو نو سنائی دے نہیں. ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں تے میں اپنے دکھڑے کعبے والے تینو سنانا آیا. سارا دن کملی والے کعبے وال ویکھ کے روندے رہے. نوجوانوں ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے. نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی. امی نے حمزہ بے کے فرمان لگے رونی کیوں ہیں؟ کہنے لگی کعبے کھلوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی. چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہنے لگی سنے ابو جال نے مارے آئے. چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جال دے سر وچ کماؤن ماری. او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے. کملی والے نو پھڑ کے سینے دے نال لا لے آؤ. کہنے لگے بھتیجیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں. ربی لکھ دا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی پاپا نہیں. اج کدے ماں زندہ دی نکراں چ کلیاں بہ کے نہ روندا. اج کدے باپ زندہ دا لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے. پر اج ماں بھی کوئی نہیں، اج میرا باپ بھی کوئی نہیں. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے ماں مرے تے اے ماں پہ مکی دے. ویر مرن بیڑا بیلا اے باؤ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ. بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ. بھائی باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا. اپنا باپ زندہ ہوئے نا تے بچہ باپ نال بازار چو گزرے تے بچے نو انج لگ دے جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے.
کدے غور کیتا جے کوئی بچے نے جھڑک مارے تے بچہ پہلا جملہ یہ کہندا میں اپنے ابو نو دساں گا، کیونکہ بچوں نے اپنے باپ تے مان بڑا ہوندا ہے. بچہ اپنے باپ نو اپنی حفاظت دی جا سمجھدا ہے. بچہ کہندا میں اپنے ابو نو دساں گا. تے یتیم سارے زمانے دی جھڑکاں بھی کھا کے چپ کر جاندے نے. کیوں؟ جدا باپ ہی نہ ہوے او کنوں جا کے دسے. تے ماں تے ایسی ہستی کوئی روندا ہوے نکر وچ بیٹھ کے تے لوگ کہندے نے انج روندا جی ماں مر گئی ہے. کیونکہ روندے او نے جنہاں دی ماں مر جائے، جنہاں دی ماں زندہ ہوے او پتراں نوں رون دیندی نہیں. میری ملت دے نوجوانوں، ماں تے باپ دی قدر ویکھنی ہوے نا تے اپنے پنڈ عید والے دن ویکھو. عید والے دن جدو سارا علاقہ نوے کپڑے پا کے عید دی خوشی مناندا ہوے گا نا، ادو ویکھو جنہاں دی امی یا ابو دنیا تو ٹر گئے نے، انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، وہ سیدھے قبرستان جاندے. لوگ عید مناندے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندا ہوندا تے کوئی باپ دی قبر تے روندا ہوندا. وہ جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں نوں پوچھو ماں کی ہوندی تے باپ کی ہوندا. انہاں نوں عیداں بھی عیداں نہیں لگدیاں. خوشیاں آ جان تے پھر بھی یاد ماپے ہوندے، دکھ آ جان تے یاد پھر بھی ماپے ہوندے. اور رات نو سرانے چ سر دے کے روندے نے. کوئی اونج بلاوے جویں میری امی بلاندی سی، کوئی اونج پیار کرے جویں ابو جی کردے سن. پر انہاں ورگا کوئی ہووے تے انہاں ورگا پیار کرے نا. امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی کہ نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھائی. عشاء دی نماز پڑھ کے جدو رخ انور حضور نے صحابہ وال کیتا نا تے انج اکھاں چوں اتھرو جویں تسبیح ٹٹ جاوے تے تسبیح دے دانے گرتے نے. انج میرے آقا دے آنسو گر رہے. صحابہ نے عرض کی کملی والیا اساں تے تیرے کدے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دیتا، تیرے اتھرو کون ویکھے؟ سونیا کنے دکھ دیتا سانو دسو، اسی پتر تواڈیاں زلفاں تو وار دئیے، کیوں روندے ہو؟ میرے آقا نے فرمایا صحابہ مینوں کوئی دکھ نہیں، کوئی تکلیف نہیں، مینوں کسے کچھ نہیں آکھیا. عرض کیتی سونا پھر روندے کیوں ہو؟ فرمایا مینوں میری امی دی یاد پئی آوندی ہے، میری ماں یاد آ رہی ہے. فرمایا صحابہ جو میں محمد تو پوچھو میں محمد دا کی دل کر دے. عرض کیتی سونیا کی دل کر دے؟ فرمایا جو میرا جی کر دے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے تے میں عشاء دی نماز پڑھدا ہوں، میں سورہ فاتحہ پڑھ لواں تے میری امی دی آواز آوے محمد میری گل سن جا. فرمایا میرا دل کر دے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. میرے نبی دی تمنا ویکھو. فرمایا میرا دل کر دے میری اماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. اج ماما بلاندیاں ہی رہ جاندیاں، پتر بول دے ہی نہیں. ماما آ کے کہندی ہے آسی صاحب کوئی تعویذ لکھ دیو، کوئی وظیفہ دیو، میرا پتر مینوں بلاندا نہیں. او جھلیا تیری ماں بلاوے تو بولدا نہیں. پر جس نبی دا تو کلمہ پڑھیا ہے نا اس نبی نے فرمایا کدے میں محمد دی ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. میں اکثر گل سنانا. میرے کو ایک دن بڑے رہے کہ بابا جی بیٹھے شاہ جی میری زندگی دے اندر میری عادت ہے میں ہر بندے کو پوچھنا بھائی تیری زندگی کیویں گزری، تیری کیویں کوئی تجربہ زندگی دا نواں مل جائے. میں بابا جی نے پوچھا میں کہ بابا جی کیویں دی گزری؟ کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا، میری دکھاں چ گزر گئی. پر شکر ہے پتر جوان ہوئے، کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ چلا گیا. اللہ دے برکت کرم ہو گئے تے کوٹھیاں بھی رب نے دتی تے کاراں بھی دے دتیاں نے. رب دا بڑا فضل ہے. میں کہ بابا جی کو دل دی حسرت ہوئے؟ کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، اللہ ساری یہ پوریاں کر دیتی ہیں، رب دے بڑے فضل ہو گئے. میں دیکھا کہ بابے دی اکھے چ موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی پھر روندے کیوں؟ تے کہنے لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوے نا، کدے اندر ماں ہوے. گھر جانا سارے نظر آؤندے نے، ماں نظر نہیں آتی، ماں نظر نہیں آتی. دل کردا کدے ماں ہوے، پھر دل کردا کدے ابو جی ہون نا تے میں انہاں دی رج کے خدمت کراں. میری ملت دے نوجوانوں انہاں دے بعد حسرتاں رہ جاندیاں نے، کاش کدے ہون تے میں خدمت کر لواں. عرب کڑی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے سر نگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماواں باجے ماواں باجے محمد
بشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باج محمد بشاؤ کون کرے رکھوالی ایک دن نبی کریم عمرہ کرن واسطے مدینے تو مکے والے جا رہے اما عائشہ فرما دیا میں نبی کریم دے نال جا رہی صحابہ نے فرمایا تسی اگے جاؤ میں اگے عائشہ پیچھے پیچھے ہونے آؤ میرے آقا فرما دینے عائشہ اے اونٹنی دنوں کے ایل پکڑ لیں او کھجور دی شامیں لے جاؤ عائشہ میرے پیچھے نہ آویں اما عائشہ فرما دیا میں کھجور دی شامیں بہ گئی نبی کریم پہاڑی دی چوٹی تے جا رہے چوٹی تے جا کے نبی پاک نے اپنے گھٹنے زمین لگا لے درد نال کملی والے روئے فرما دیا میں نبی نوئی امت دے گانے جے ساری ساری رات روندے آوے کھیا جنہ کملی والے اس دیاڑے روئے میں نبی نے جے روندہ کدے نہیں کھیا فرما دیا نے میرے آقا دا رونا بے کے میریاں چیخوں نکل گئیاں دل کردہ دوڑ کے جاواں پوچھا میں کملی والے جے کیوں پیا رونا ہے نبی کریم نے گھٹنے زمین لگا لے فرمایا اماں اٹھ تیرا پتر محمد آیا اٹھے اماں اپنے پتر سینے نہ لگا لے اماں میرا دل کردہ میں ماں آیا کھا میری اماں میں سینے نہ لگا لے اماں عائشہ فرما دیا تھوڑی دیر گزر گئی نبی کریم مسکران دے واپس آ رہے اماں عائشہ نے عرض کی تھی وہ کملی والے آؤ کدے اونجر رونا ہے کدے اجر حسنا ہے میرے آقا نے فرمایا عائشہ اج میں اپنی ماں دی قبر تے گیا ساؤں میں عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں ماں آیا کھا میری اماں میں سینے نہ لگا لے فرمایا اج میں ماں دی قبر تے گیا ساؤں عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں اپنی ماں نو مل لواں مولا میری اماں زندہ کر دے میں اپنی ماں نو ملنے آیا فرمایا عائشہ جی اللہ نے میری اج دعا قبول کر لئی میری اماں زندہ ہو گئی اج میں اپنی ماں نو مل کے آیا گلہ کر کے آیا کلمہ پڑھا فرمایا عائشہ جی میں اپنی ماں نو مل کے آیا تے میں اپنی ماں نہ گلہ بھی کر کے آیا تے کلمہ بھی پڑھا کے آیا ساری زندگی رسول کریم نے ماں تو بغیر گزاری کوئی ماں اپنے پتر نہ پیار کر دیئے تو میرے نبی نو اپنی ماں یاد آ جاندی ہے ساری زندگی حضور ماں نو یاد کر کے روئی یاد جو ماں حلیمہ میرے نبی نو ملو نہیں کہ رسول کریم علیہ السلام نے قدمت تھلے کملی بچھائی بڑی دیر گلہ اڑیا رہی ہے نبی پیا پاک دوزانو ہو کے مائی دے سامنے بیٹھے صحابہ فرماتے نے اسی سوچی پہ گئے کہ رسول کریم علیہ السلام ایک عام جی مائی نال اینا پیار پہ کر دیں صحابہ کے اندر سچا نو ٹوٹ دا ویکھیا سورج مڑ دا ویکھیا درخت ٹر دے ویکھے پتھرہ نو کلمہ پڑھ دا ویکھیا پر اساں نبی دا بچپن نہیں سی ویکھیا پر نبی کریم دا بچپن مائی نے چھیڑ دے صحابہ بڑی توجہ نہ مائی دیا گلہ سن دے رہے مائی نو جدو پیار آوے نبی دا متھا ہی چمل ہوئے صحابہ فرماندے نے خیال آیا جدے جوڑے نو عرش ترس دے مائی دا متھا ہی چمی جاندی ہے آخر مائی اٹھ کے کھڑی ہوگی تے کہنے لگی سونے میں چل نہیں ہے نبی کریم نے مائی نو بکریاں دیتیاں درم تے دینار دیتے مائی ٹورن لگی تے حضور بازوان دا سہارا دے کے مائی دے نال ٹور دے گئے اگے جا کے مائی دور کہنے لگی سونے ہن میں چل نہیں میرے نبی مائی دے گلے چباواں پاکے سے درد نہ روئے کہ مائی دی چیخاں نکل گئی تے رو کے نبی کریم فرماتے نے اماں جی ذرا جلدی آیا کرو تسی آ جاندے ہو تے میری ماں والی حسرت مک جاندی ہے میرا بھی دل کردہ میں کسی نے ماں آکھاں تو میں نے پتر کہہ کے سینے لا لے اماں جی جلدی آیا کرو مائی متھا چوم کے ٹور پئی تے نبی پاک جب تک مائی نظر ہوندی رہی مائی دی کانڈ ویکھ دے جب مائی دور چلی گئی تے میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے درد نہ روئے صحابہ نے عرض کی تھی سونا مائی کون سی فرمایا سو مائی دیاں بڑیاں شانہ نے آکھیا سونے شانہ تے آئی بڑیاں نے جد جوڑیاں نو کائنات ترس دیئے مائی او دا متھا چوم دی رہی ہے آکھیا سونے مائی ہے کون ہے فرمایا صحابہ او عظمت والی مائی ہے کہ میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار دارے میں اس مائی دیاں بکریاں چار دارے میری مائی حلیمہ آئی ہوئی سی
سچی دسو اجے پالن والی آئی ہے تے جے جنم دین والی آ جائے میرا نبی کس حد تے جا کے ماں دا ادب تے احترام کردا میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے ماں دے قدماں دا بوسہ لیا تے اپنے ابو دے ہاتھ چومیا کرو میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا میرے ایک بڑے بچپن دے دوست نے میرے ڈاکٹر صاحب ڈاکٹر مقدر صاحب میں نے مدینہ شریف ملے شاہ جی تے کہنے لگے اسی صاحب تانوں یاد ہے کہ میں اپنی ابو تے ابی مما دی بڑی خدمت کیتی تو انہاں نال بڑا پیار کردا رہا میں کہا جی ڈاکٹر صاحب نوں یاد ہے میں بچپن تو ویکھدا ہے کہنے لگے اسی صاحب جدوں بھی زندگی چ کدے کوئی مشکل پیندی سی تے امی تے ابو نوں کہندا سا میرے لیے دعا کرو ہن جدوں دنیا تو ٹر گئے نے روز قبر تے جانا پر جدوں کوئی مصیبت ہوندی ہے تے میں دونوں دی قبر دے درمیان چ جا کے لیٹ جانا تے لیٹ کے کہنا تواڈے پتر تے مصیبت آ گئی ہے دعا کرو کہنے لگا اسی صاحب رب کعبہ دی قسم ہے اجے بھی میں ایک گل کر کے گھر نہیں پہنچدا تے میری مصیبت دور ہو جاندی ہے وہ اج بھی میرے اوتے اینی رحمت کر دیا ماں پہ دنیا چ حیات ہواں تے اولاد لی پھر بھی رحمت نبی کریم علیہ السلام نے فرمایا جے دنیا تو ٹر جانو جمعے والے دن ماں دی قبر تے باپ دی قبر تے حاضری دے کچھ نہ کرے صرف حاضری دے لے صرف انہاں دی قبر دی زیارت کرے نبی کریم نے فرمایا جڑا ایک نگاہ اپنے ماں تے باپ دی قبر چ دونوں چوں ایک نو یا دونوں نو ویکھنا نا اس صرف ویکھن دا صدقہ رب پچھلے ہفتے دے سارے صغیرہ گناہ معاف کر دیندا ہے یعنی دنیا تے بھی رحمت تے قبر چ ٹر جان پھر بھی اولاد لی رحمت نے یہ ضروری نہیں کہ ماں باپ ولی ہوں تے خدمت کریے پھر ثواب ملدا ہے ماں پہ گناہگار بھی ہون تے خدمت کر کے اوہی ثواب ملدا ہے جڑا ولی ماں باپ دی خدمت کر کے ثواب ملدا ہے کیونکہ انہاں دا معاملہ انہاں دے رب نال ہے تیرے ماں باپ نے ماں باپ ولی ہون تے دعا کرن تے اولاد نو مرتبے ملدے نے تے اولاد ماں باپ گناہگار بھی ہون تے دعا کرن تے اولاد نو پھر بھی وہی مرتبے ملدے نے کیونکہ ماں باپ بن کے انہاں دعا کرنی تینوں کسے کو دعا کران دی ضرورت ہی نہیں بس امی نو کہے امی جی دعا کرو ابو نو کہے ابو جی دعا کرو میری ملت دے نوجوانوں تہاڈے حالیہ دے اندر تہاڈے قرب و جوار دے اندر کسے نوجوان دا 10 مرلے دا پلاٹ ہوئے کوٹھی ہوئے نا تے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے کروڑا پتی ہے جد کو 10 مرلے دی کوٹھی ہے جد کو 10 مرلے دی کوٹھی ہوئے بندہ امیر ہے تے او مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے اے زمین تے آسمان سارے کٹھے کر لے گے نا جنت 1 انچ ٹکڑے دے برابر نہیں تے مائی دے قدمہ تھلے ساری جنت ہے پر کدے غور کیتا جے ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دھوے روٹی ساڑے ابو دی پکاوے کپڑے ساڑے ابو دے پریس کرے قدم بھی دباوے تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہے سچی دسیو وہ جیڑی مائی ایڈی امیر ہے جڑیاں خدمتاں تے نوکریاں کر دیو بابا کنا کو امیر ہوگے گا تسی بولے نہیں سبحان اللہ یار وہ جدیاں ماں بھی نوکریاں کرے اس باپ دی کنی کو شان ہے نبی کریم نے ماں دے قدمہ تھلے تے جنت رکھ دیتی پر جدو بابے دی باری آئی تے رسول کریم نے فرمایا کہ جنت دا درمیانی دروازہ باپ ہے مین گیٹ 8 دروازے نے جنت ہے پر جڑا مین گیٹ ہے نا حضور نے فرمایا تیرا باپ ہے امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جڑی احادیث لکھی ہے انہاں دا مفہوم سنا رہا فرمایا جے ماں دے قدمہ والی جنت تے جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھی الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو پورے قرآن دے اندر رب نے ماں دیاں شانہ بڑیاں بیان کیتیاں باپ دے نال کٹھی شان بھی بیان کیتی تے ماں دی علیحدہ شان بھی رب نے قرآن چ بیان کیتی ہے پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی پر جدو بابے دی واری آئی نا تے اللہ نے سورۃ البلد دے اندر ارشاد فرمایا ووالدی وما ولد اللہ فرماتا مینوں قسم باپ دی عرض کی تھی لم یلد ولم یولد دی شان والیا تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسمہ کدیاں چکنا اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا ہے سو ابو دا حیا کری ہے دا رب بھی حیا کر دا ہے
اس باپ دا حیا کر ادھر رب بھی حیا کر دے پڑھے لکھے نوجوان بیٹھے ہوئے سال لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آؤں گے اللہ سارے دے نصیبت کرے تے بار بار کرے کسے بھی حاجی صاحب نو پوچھو حاجی صاحب لکھا روپے لگا کے حج کیتا جے کوئی سرٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند کہ جاؤ حاجی صاحب حج قبول ہے تو انہوں سعودی عرب والے دے کے بھیجی انہاں کیا نہیں حج قبول ہے کہ نہیں ادھا کوئی گارنٹی نہیں کوئی سرٹیفکیٹ نہیں کوئی سند نہیں یہ رب نو پتہ قبول ہے کہ نہیں پر تیرے میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے فرمایا گارنٹی لے لے سویرے اٹھ کے فرمایا اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے رب قبول حج دا ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے میری ملت دے نوجوانوں اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دیو تے رب قبول حج دا ثواب دیندا ہے کسے صحابی نے اٹھ کے عرض کی تھی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب ادھر آواز ہے یا رسول اللہ جڑا 2 واری 3 واری ویکھے فرمایا 3 حجاں دا ثواب بارو آواز ہے سونے جڑا 4 واری ویکھے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے کون ہے والی نے فرمایا رضا الرب فی رضا الوالد فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے کسے نوجوان دا دل کرے سویرے اٹھ کے میں ویکھا جے میرا رب راضی ہے کہ ناراض ہے فرمایا اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے جے ابو ناراض ہے تے سمجھ تیرا خدا ناراض ہے باپ دی رضا وچ خدا دی رضا ہے گرامی قدر رسول کریم علیہ السلام نے ماں تے باپ نو شانہ عطا کیتیاں سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک بابا نا میرے نبی دی بارگاہ چایا توجہ ہے سارے دی بھائی تسی بول لے نہیں سبحان اللہ یار میں نے پتہ مست ہو گئے ہو عظمت ماں باپ دیئے سارے نو اپنے ماں باپ یاد ہوندے نے اور میں تے جدوں بھی ماں دا ذکر یا باپ دا چھڑیا میں وڈیرے وڈیرے بابے روندے ویکھے جی میں 6 مہینے دے بچے نو ماں دی لوڑ ہے نا 90 سال دے بابے نو اونجی ماں دی لوڑ ہے میں اکثر واقعہ سنانا میرے سیالکوٹ دے بہت بڑے خطیب گزرے انہاں درہ حضرت مولانا محمد یوسف سیالکوٹی آپ فرماندے رہے جلسہ کے لوگ میرا اشتہاراں تے نام لکھ دے تے میرے نام دے نام لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ ایڈا لمبا نام لکھ دے لوگ پر کلیجے ٹھنڈ نہیں پیندی پر ادھی رات ویلے جدو جلسہ مکا کے گھر جاواں تے بڈیری جی ماں سوتی ہوندی ماں جاگدی ہوندی تے پتر سوتے ہوندے جا کے دروازے تے ہاتھ رکھنا تے ماں دی آواز ہوندی ہے جوس با آگے لوگ کہندے نے حضرت صاحب حضور علامہ صاحب پیر صاحب پر ماں کی کہندی ہے یوسف نہیں کہندی یوسفہ بھی نہیں کہندی پنجابی سادی انپڑھ ماں پر کی کہندی ہے جوس با آگے فرماتے سن ہو رہے کیڑے پیار نہ جوس با کہندی کلیجی ٹھنڈ پا دیتی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے لکھاں ہون گے پر جڑا پپو تے مٹھو کہہ کے ماں بولا دی جنا اے ماں ٹھڑ گئی تے رات نو رویا کریں گا کوئی اونج بلاوے جی میں میری امی بولا دی کوئی اونج بلاوے جی میں ابو جی بلا دے سن نوجوانوں کون ہے دیوالی دی بارگاہ چک نوجوان آیا تے کہنے لگے یا رسول اللہ میں تہاڈی عدالت چک مقدمہ لے کے آیا حضور نے فرمایا بیٹا بیان کرو انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا میرے نبی نے حیرانگی نال ویکھیا کہ میں انہاں نو باپ دا ادب سکھانا آیا تے ای مینوں باپ دی شکایت سکھانا آ گئے حضور نے فرمایا جی سناؤ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا میری شادی ہوگی میری بیوی بچے نے تے میں جڑی کمائی کرنا نا اس کمائی جو ابو جی تھوڑا جا حصہ پیسے اندر رکھ لیندے نے تے میں اپنی اولاد پالاں کہ ماں باپ نو پالاں تے میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ منگے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے انہیں عرض کی تھی یا رسول اللہ مدینے تو دور انہ دا گاؤں ہے تے دے بڑے بڑے رے جے بابا جی اے دے ابو نو میں جاننا حضور نے فرمایا بلا کے لے آؤ وہ صحابی گئے جا کے دروازہ کھڑکائے تے وڈیرے جے بابا جی لاٹھی ٹیک دے کمر جھوکی پسینہ پہ وگے ہاتھ کم دے
بابا جی باہر آ کے کہنے لگے جی تسی کون ہو؟ آکھیا بابا جی تانوں مدینے کملی والے پہ بلاندے نے۔ اے عمرے دا ٹکٹ نکلے نا کسے دا حج دی درخواست منظور ہوئے تو تساں ویکھیا ہونا او بندہ روندا ہے، انہوں پوچھے کیوں روندا ہے؟ تے کہندا خوشی نہ رونا مینوں کملی والے بلائے۔ 15 صدیاں بعد جدا عمرے دا ٹکٹ نکلے انہوں کملی والے بلائے، او تے انہیں چاہنے کہ جدا دروازہ کھڑکا کے کوئی آکے چل تینوں حضور کملی والے پہ بلاندے نے، انہوں کنے کو چاہ چڑھے ہون گے۔ پنجابی زبان سے کہا باندھا بچہ بابا نا لاٹھی ٹیک دا مدینے وال ٹر پیا، نالے روے تے نالے گلیاں چاہ کے لوگو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جے انہیں منوں بلایا جے۔ بابا مدینہ دی گلیاں چروندہ آیا تے آکے مسجد نبی تے دروازے چا کھلو کے تے رو کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ، میرے نبی علیکہ السلام کہہ کے بابے نو قریب بلایا، بابا آکے تے رون لگ پیا، کہنے لگا کملی والے انہیں رواں تو صدقے جتھو تیرا پیغام جاوے۔ سونا میں حاضر ہوں، تسا بلایا میں حاضر ہو گیا، یا رسول اللہ حکم کرو۔ سید عالم نے اس نوجوان وال اشارہ کر کے فرمایا بابا جی اے نوجوان تو ہڈا کی لگ ہے۔ وہ نوجوانوں دل تے ہاتھ رکھ کے میری گل سنے ہو۔ بابے نے نوجوانوں ویکھیا تے رو پیا تے رو کے کہنے لگا سونیا اے میری جان ہے، اے میری جان ہے۔ حضور نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا، اج نے تیری شکایت محمد کی بارگاہ چ لگائی ہے۔ بابا ڈاواں مار کے رو پیا۔ اج نبی کریم تے بابے دے درمیان اے مکالمہ ہو رہا تے اچانک جبریل امین علیہ السلام آگے تے عرض کیتی یا رسول اللہ، اللہ فرماندا فیصلہ اور مقدمہ بعد وچ سنو۔ اے بابے نے جدوں مدینے تو ہاڈا پیغام گیا تے مدینے والا آیا تے رستے چ نے نا اپنے پتر دے غم چ کو عربی دے شعر پڑھے نے۔ اس بابے نو کہو او عربی دے شعر سنا۔ نبی کریم نے فرمایا بابا سنیا تو عربی دے کو شعر پتر دے غم وچ پڑھے او تے سنا۔ بابا رو کے کہنے لگا سونیا تینوں انہاں دی بھی خبر ہو گئی ہے، وہ شیر تے جے میرے کناں نے بھی نہیں سنے، میں تو دل سے دکھڑے رکھے۔ فرمایا بابا جی سناؤ۔ نوجوانوں حدیث پاک چاہتا کہ بابے نے رو کے جدو وہ شیر سنائے نا، انہاں شیران چا بابے نے مفہوم کی سنایا، او سنو۔ بابے نے عرض کی تھی کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی، کعبے دے پردے پھڑ کے عرضاں کرتا رہا یا اللہ میں نو پتر دے دے، کرتا رہا یا اللہ میں نو بیٹا دے دے، عرضاں کرتا رہا یا اللہ میں نے کبار سے عطا کر دے۔ میاں صاحب فرما دینے سکھ پتران دی ڈاڈی ہون دی، اے سکھ پتران دی بھائی ڈاڈی ہون دی، آکھن لوگ سیانے اے میں باؤ نبیاں بھی منگے آؤ، اے کر کر عذر بہانے عرض کردہ کملی والے اللہ نے انہوں بیٹا عطا کر دیتا ہوں۔ انہوں پہلی بار میں اپنی گودے چکے بیکھے آؤ، سونیا دنیا تے ہوں دیا میری ایدے مرم دے خوف نل میں جونتا ہی مر جاتا رہے آؤ۔ کہن لگا کملی والے آؤ، اے مکے تے مدینے دیاں پہاڑیاں گوانے، انہوں قدیاں تے اٹھا کے میں نے سارا دن سیران کراندہ رہے آؤ، اپنے منہ چو لکمے نکال کے میں دے منہ چو ڈاندہ رہے آؤ۔ عرض کی تھی کملی والے آؤ، اے دنیا تے آ کے میری جان بن گیا آؤ، سونیا ویلا بھی آ گیا آؤ، اے دی کمر فدی ہو گئی، میری کمر جھک گئی، ایدے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے، ایدے تے جوانی دی بہاریں آ گئی، میرے تے بڑے پہ دی خزاں آ گئی، اجو بیلا آ گیا جوانے ہو کے میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں کر دائے۔ عرض کی تھی کملی والے دسو میرے پتر نو کی شکایت ہے؟ نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کر دے میرے باپ نو منع کرو میرے کو پیسے نہ مانگیا کریں،
نبی کریم نے نہ فرمایا بابا چیخ مار کے رو پہ آؤ عرض کردہ کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کردہ سونیا میں دی کمائی کی کرنی ہے میں سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا بوے آجن خالی نہ بیجے آج عرض کی دی سونیا بڑے رائے ہو گیا میں نو دھیاں ملنوں دیاں نے میریاں بہنا ملنوں دیاں نے جدو تک کماندہ رہا کچھ نہ کچھ بیٹیاں نو دیندہ رہا عرض کی دی کملی والیا کمان جو کبھی نہیں رہا سونیا ہاتھ کمب دینے اج جدو بیٹیاں ملنے ہوں دیاں نے بہنا ملنے ہوں دیاں نے سونیا انہاں نو خالی بیجنو دل نہیں کردہ جدو بیٹیاں تے بہنا ٹر دیاں نے اے دیکھو تھوڑے پیسے لے کے اپنیاں بیٹیاں نو دے دینا بہنا نو دے دینا نالے رو کے کہن لگا کملی والے آؤ جے تسی فرما دے ہو آج تو بعد دے کلوں میں کچھ نہیں لوا گا اینا کہہ کے بابا روندہ ہی ٹھر پہ آؤ میرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے اپنی جگہ دے اٹھ کے آتے میرے آقا نے نوجوان دے سینے تے مکہ مارے آؤ فرمایا باپ دیا شکایتہ کرنا والے آؤ سن محمدی عدالت دا فیصلہ آؤ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو بابے دائیں تیری کمائی بھی بابے دی فرمایا آئی میرا فیصلہ جی میں تو اس بابے دائیں تیری کمائی بھی تیرے بابے دی میری ملت دے نوجوانوں تسی تے آپ اپنے باپ دا حصہ ہو وہ کون جڑا اپنے باپ دا حصہ نکالے تے آکھیا بجیا میری تنخواہ کہ تہاڈا حصہ نہیں تو تے آپ اپنے باپ دا حصہ ہیں تو ماں دی بھی بڑی عظمت ہے کہ رسول کریم نے باپ نو بھی پیچھے نہیں رکھیا ماں بھی شانہ والی باپ بھی عظمتاں والا نبی پاک نے ماں دے قدمت تھلے جنت رکھی تے باپ نے جنت دا دروازہ بنایا میں ہمیشہ ہی گل کرنا کہ میں 26 سال ہو گئے الحمدللہ شاہ جی خطابت کر دیا 26 سالہ چ میں جتنی بھی دنیا پھریا میں ہر جگہ جتھے بھی بیٹھا میں مکہ شریف گیا تے ایک بندہ میں ملن آیا انہیں آکھیا اسی صاحب جڑا کعبے دا امام صاحب جڑے او نماز پڑھا دے رہے تے انہاں دا جڑا مائک سیٹ کیتا جاندا ہے او میری ڈیوٹی ہے میں مائک سیٹ کرنا میں انہوں پوچھا کہ تو مکہ شریف دے اندر کعبہ شریف دے اندر امام کعبہ دی خدمت کرنا ہے کنی دیر گزری انہیں دسیا 20 یا 25 سال گزر گئے میں انہوں پوچھا یہ مقام کتھوں لیا کہنے لگا اسی صاحب اور کچھ نہیں میں اپنے ابو دی خدمت کی تے ابو جی نے دعا دیتی سی میں زندگی چ جڑے بزنس مین نو ملیا میں زندگی چ کسے جسٹس نو ملیا کسے بیوروکریٹ نو ملیا سیاستدان نو ملیا میں کسی بھی عالم دین پیر صاحب نو نعت خان نو کسی نام مر بندے نو ملیا نہ تے میں نے پوچھا کہ مرتبہ کتھوں لیے 26 سال وچ مینوں ایک بندے بھی اے نہیں آکھیا کہ آسی صاحب اس مرتبے تے میں اپنی محنت نہ پہنچیا مینوں 3 گلاں چوں ایک گل کسے نہ کسے ضرور آکھی ہے کسے آکھیا میری ماں دی دعا ہے کسے آکھیا میرے ابو دی دعا ہے تے کسے آکھیا میرے مرشد دی دعا ہے مرتبے تے جدو کوئی پہنچیا کسے دی دعا نال پہنچیا محنت نال ورنہ قابلیت تے بڑے چوندی ہے قابلیت والے تے گلی گلی رولدے پھردے نے قبولیت والے تھوڑے ہوندے گل قابلیت دی نہیں گل قبولیت دی جدی قبولیت ہو جاوے تے قبولیت والا وہی ہے جڑا کسے دی دعا نال دی خدمت کی تھی آخری وقت بھی اور ساری زندگی اپنے ماں باپ دے دنیا تو بزرگاں دے جاون تو بعد میں کلا ہو گیا دعاواں ہمیشہ تواڈے نال نے پر وہ کمی پوری نہیں ہو سکتی جڑی ماں تے باپ دی دعا والی کمی ہے وہ کدے پوری نہیں ہو سکتی میں تلقین اور نصیحت اور وصیت کہہ لو یہی کراں گا کہ نوجوانوں اپنے ماں باپ دے نال ادب اور احترام تے میٹھے لہجے نہ بولیا کرو اللہ کریم نے قرآن مجید فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا نال کریم لہجے نال گل کریا کر میٹھے لہجے نال گل کریا کر
میں انشاءاللہ پھر کسی ویلے آیا تے تفصیلاً اس موضوع تے گفتگو عرض کراں گا. اج میری مجبوری ہے کہ میں اگے پہنچنا ہے تو بارش دا موسم بھی ہے تو اگلے پروگرام والے بار بار فون کر رہے ہیں کہ ساڈے کول جلدی پہنچو پڑھنے والا کوئی نہیں تو میں اج اسے تے اکتفا کرنا اور دعا گو کہ اللہ ساری حاضری نو قبول فرمائے. شاہ جی دا سایہ اللہ ساڈے سراں تے ہمیشہ سلامت فرمائے. حسن رفیق اور انہاں دے اہل خانہ تے اللہ اپنی خاص رحمتاں دا ہمیشہ نزول فرمائے. ساڈی سب دی حاضری نو ساڈے واسطے ذریعہ نجات بنائے. آمین. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم صلی علیہ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القبر وقنا عذاب المرد وقنا حساب الميزان. اللهم احسن عاقبتنا في الأمور كلها وآجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم إني أعوذ بك من عذاب جهنم ومن عذاب القبر. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. میرے اللہ محفل پاک جتنا بھی تمام ہوا محفل تلاوت قرآن پاک ثنا خوانی مصطفیٰ نے اپنے انداز میں یا اللہ ثنا خوانی عطا